واسطے عبداللہ کمبوہ، 224 کا برپالا پنڈ، کرائے گا بلے بلے، ماریا فیر ٹچ، صدقے، صدقے عبداللہ کمبوہ، استاد عدنان دھانا جٹ، چیک نمبر 224 رپالا۔ آ صدقے، صدقے جی او کمبوہ، جی او کمبوہ۔ تاڑیاں مارو یار اک واری۔ پوائنٹ ہو گیا جی عبداللہ کمبوہ دے کھاتے۔ عدنان، عبداللہ کہندا قائم آ۔ پوائنٹ ہو گیا جی عبداللہ کمبوہ دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ آ گیا منڈا اک واری فیر میدان دے وچ بالکل تر بر تیار۔ چل بئی جٹ پت، سوہنا سنکھا جٹ، دانش جٹ پائے گا کبڈی پہلی۔ آؤ صدقے، ماریا فیر ٹچ۔ خطرناک جاپھی دی ہک دے وچ ایس ٹائم چیک نمبر 224 گابے رپالا پنڈ ولوں منڈا کردا پیا بلے بلے۔ تاں پوائنٹ ہو گیا جی جاف لین دے کھاتے۔ نمبر کہندے ہو گیا جی جاف لین دے کھاتے، اک پوائنٹ the فیر وادھا۔ نمبر کہندے استاد عدنان دھانے جٹ دی اکیڈمی دے کھاتے اک پوائنٹ the فیر ہو گیا اضافہ۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ فیر اک واری بالکل تر بر تیار۔ کھڑکایا پٹھ نکی عمر چ وڈیاں ملھاں، کرائے گا بلے بلے، کدی سجے کدی کھبے، کیہڑا منڈا دھن دھن کرائے گا۔ آؤ صدقے، جاپھی اک واری فیر نکلیا باہر، کیتی آ ٹرائی، پنڈ 463۔ آؤ صدقے، صدقے۔ آ نمبر کہندے جی ایہہ ریڈر دے کھاتے، نمبر کہندے کبڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ ایس ٹائم کرائے گا بلے بلے۔ آ لگا ای فیر اک واری جٹ پت، ایس ٹائم کہندے طلحہ ببر شیر، صدقے۔ آؤ صدقے، صدقے، تاں پوائنٹ ہو گیا جی فیر ایہہ ریڈر دے کھاتے۔ نمبر کہندے فیر ہو گیا کبڈر دے کھاتے، اک پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ پوائنٹ ہو گیا کبڈر دے کھاتے۔ آ گیا منڈا اک واری فیر، چیک نمبر 224 پنڈ لو، کرائے گا بلے بلے۔ استاد عدنان دھانے جٹ دا شیر، کیتا حملہ چار جاپھیاں اتے۔ لو جی، کمیٹی تحصیل سمندری ولوں اعلان آ وی چونہہ ٹیماں دے جیہڑے کوچ آ، کل نوں انشاءاللہ، کیونکہ میں تینوں پہلاں دسیا نا، ایہہ دھرتی واقعی یاراں دی آ، کل انشاءاللہ فیر سنمان کیتے جان گے۔ اور جیہڑی ٹیم 4 وجے توں لیٹ آئی تے انشاءاللہ تعالیٰ اوہنوں 5000 روپے دا جرمانہ وی پاواں گے۔ فیر اعلان سنو، پر اج کل نوں جیہڑے ساڈے حصے چ ہونے آ، جیہڑی ٹیم 4 وجے توں لیٹ جیہڑا کوچ صاحب پہنچے تاں 5000 روپیہ اسیں انعام چوں وی کٹ سکدے آں۔ 5000 روپیہ کٹ کے ایہہ کہندے استاد سلیم ہوناں ولوں، ساڈی ساری کمیٹی جیہڑی سمندری دی آ، ساریاں دا متفقہ فیصلہ وی 4 وجے ٹیماں میدان دے اندر آ جاؤ۔ انشاءاللہ اسیں پگاں نال سنمان وی کراں گے تے جیہڑی ٹیم لیٹ آئی تے اوہنوں انشاءاللہ اسیں جرمانہ وی کراں گے پورا 5000، جیہڑا وڈا نوٹ پاکستان دا۔ انعام چوں کٹاں گے، جے دے دتے کوئی گل نئیں، نال دی تاں کٹ ای لینے فیر۔ ایہہ جیہڑی گل ویرے اعلان کیتا اے، ساک تے سچ ہونی آ۔ سمندری کبڈی کمیٹی ممبراں دا اعلان آ کہ جیہڑی ٹیم لیٹ آ گئی، روپیہ 5000 جرمانہ، اسیں انعام چ پیسے کر لینے آ۔ آہ دیکھ اک واری فیر تاں پوائنٹ کہندے ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا جی کبڈر دے کھاتے، اک پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ نکر نوں ٹردا، کراؤندا بلے بلے۔ کیہڑا منڈا ڈگ پائے گا، کیہڑا منڈا ٹھل پائے گا؟ صدقے، اک توں اک زہریلا، اک توں اک ہے وڈھ کھانا۔ آؤ صدقے، ماریا ٹچ اور پوائنٹ کہندے جی ریڈر دے کھاتے۔ سو پوائنٹ ہو گیا جی ایس ٹائم کبڈر دے کھاتے۔ آ گیا دانش جٹ فیر اک واری۔ چل پئی جٹا پا کبڈی، جٹ پت دی فیر کبڈی، جٹ دی فیر کبڈی۔ آ لگا ای منڈا اک واری فیر، آ دانش ببر شیر، دانش جٹ، چیک نمبر 224 پنڈ، صدقے دوویں پت جٹ تے دوواں دے ناں دانش۔ آ پوائنٹ کہندے جی ریڈر دے کھاتے، نمبر کہندے فیر اک واری 463 کبڈی کلب دے کھاتے، اک پوائنٹ the فیر ہو گیا وادھا۔ لو، ایدھر فیر کبڈی پاؤن واسطے منڈا ٹر پیا اور 7 تریک نوں فیر وڈا ای میلہ کراؤنا، جیہدا اکو ای انعام ہونا ادھا لکھ۔ تے بائی جی، ایہہ 70 کے جی بھار دا اور دو منڈے اوپن ساڈے نال کھیڈو گا، جیہڑا استاد فرحان لکھن دا برانڈ شیر خوشی گجر تاں مہاد ٹوانہ تے باقی دو دو پا سکدے او، تاں ادھا لکھ جیہڑا اوہ انعام ہوؤ گا انشاءاللہ تعالیٰ۔ ایہہ چار ٹیماں ہون گیاں۔ اک بنے ہو گیا استاد کاشی جٹ دا شیر 214 والے، اور دوئے بنے نویں سمندری اور 207 استاد سلیم ہوراں دا کلب اور 143 سردار مسعود ڈوگر ہوراں دا کلب اے۔ لو چنگیاڑے دا وی واہوا نکلیا تے پر کاشی جٹ کہندا انشاءاللہ 7 تریک نوں ہور ماحول بناواں گے۔ ہن گل سرے لاواں گے تاں ادھر فیر کبڈی پاؤن واسطے گبھرو ٹر پیا۔ آ گیا منڈا اک واری فیر، چک نمبر 463 دی دھرتی ولوں پائے گا کبڈی۔ ماریا ٹچ اور پوائنٹ کہندے انرجی ضائع کیتے بغیر 1 نمبر دا منڈا فیر کردا آ وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ انشاءاللہ کہندے فیر 7 اکتوبر نوں اس دھرتی تے کبڈی دی ہوئے گی فیر بلے بلے، جیہدا بھائی اکو انعام ہوئے گا۔ انعام جیہڑا ہوئے گا کہندے ادھا لکھ، 50,000 روپیہ، چار ٹاپ تے کبڈی کلب زندہ باد۔ بابا اکرم مرحوم نوں چیتے کردیاں ہویاں اس دھرتی تے فیر کبڈی دی ہوئے گی بلے بلے۔ آؤ صدقے، ماریا فیر ٹچ، خطرناک جاپھی اک واری فیر ویہر گیا۔ لک دوالے باہواں، اوکھیاں کرتیاں راہواں۔ نمبر ہو گیا جی جاف لین دے کھاتے، نمبر کہندے جاپھی دے کھاتے۔ لیکن استاد کاشی جٹ نے کہندے ایہہ کم جیہڑا کیتا سمندری کمیٹی وچ ہالے کسے بندے نے نہیں کیتا۔ ایہہ کلے کلے ممبر دا کہندے پگ نال سنمان کیتا، ٹرافی نال سنمان کیتا۔ استاد کاشی جٹ دی محبت دا بہت شکریہ، استاد کاشی جٹ دے پیار دا بہت شکریہ۔ آؤ دیکھ فیر اک واری مار کے ٹچ کیتا منڈے نے، 1 نمبر دا فیر وادھا اپنے کبڈی کلب دے کھاتے۔ نمبر کہندے ریڈر دے کھاتے۔ ایہہ جیہڑے عزت دار لوک ہوندے نیں، اوہی کسے نوں عزت دیندے نیں۔ اک واری استاد کاشی جٹ واسطے پنڈ والیو، اک واری تاڑیاں ٹکا کے مارو استاد کاشی جٹ واسطے۔ آ گیا منڈا فیر اک واری۔ چل پئی عبداللہ کمبوہ، چل پئی کمبوہاں دا پت، لو بھئی جاپھیو تگڑے ہو جاؤ۔ آیا پت کمبوہاں دا، سدھے تیراں وانگ کھلو جاؤ۔ آیا پت کمبوہاں دا، نک نکرے گھوڑے والیاں پیلاں پا پا کے منڈا کردا لکھاں دے نمبر دا وادھا۔ پوائنٹ کہندے عبداللہ کمبوہ دے کھاتے۔ آ گیا فیر دانش جٹ میدان دے وچ، وسیم رندھاوا جٹ، نال کہندے طارق جٹ، کاشی جٹ تے فیر دانش نوں دانش جٹ۔ اکو برادری، اک ای نام، صدقے منڈا کرا گیا بلے بلے۔ او صدقے، صدقے، صدقے۔ تاں نمبر ہو گیا جی ریڈر دے کھاتے، نمبر کہندے کبڈر دے کھاتے۔ ایہہ دانش جٹ نے کہندے ٹرائی تے پوری کیتی اے، دلیری تے منڈے نے پوری کیتی، پر نمبر ریڈر دے کھاتے آ۔ انشاءاللہ کہندے فیر 4-5 اکتوبر لگاتار 2 دن چک نمبر 224 کا برپالا استاد دھانے جٹ دے پنڈ کبڈی دی فیر اک واری ہوئے گی بلے بلے۔ ایدھر دیکھ جاپھی فیر خطرناک، چمبڑ گیا، چمبڑ گیا، چمبڑ گیا، گھٹ گھٹ کے پھڑ لا جی جوگیا۔ ہالے ساڈی عمر نیانی، میں سنیا اس میلے وچ کئی وچھڑ گئے ہانو ہانی۔ میں سنیا اس میلے وچ کئی وچھڑ گئے ہانو ہانی، ہانو ہانی۔ جاپھی خطرناک کرا گیا بلے بلے۔ تاں نمبر کہندے جاف لین دے کھاتے، نمبر کہندے اک واری فیر جاف لین دے کھاتے۔ ایدھر کہندے علی راجا میرا ویر، چک نمبر 222 گھوالا، پورا لیندا پیا چس کبڈی دا۔ سو پہلے ہاف دے کہندے کھیڈ ہوئی مکمل، دوواں ٹیماں دا سکور کی آ، دوواں ٹیماں دے پوائنٹ کی، برائے مہربانی شیئر کرو۔ دوواں ٹیماں دا سکور کی آ، دوواں ٹیماں دے پوائنٹ کی، برائے مہربانی شیئر کرو۔ 12-13 کر دے، بعد مڑ کے اینڈ تے 10۔ ایہہ مینوں شک پیندا جاں کہندے 463 جتدی پئی آ تے جاں کہندے 224 جتدی پئی آ۔ ایہہ شک پیندا جاں نمبر اتے کہندے 463 دے آ جاں 224 دے آ۔ لو جی، استاد کاشی جٹ ولوں اعلان آ جیہڑا، ہن سارے میرے بھرا کوچ صاحب غور نال اعلان سن لو۔ استاد ہونی کہندے جی کل نوں انشاءاللہ کنڈا جیہڑا گراؤنڈ دے وچ ہونا آ تے وزن فیر دوبارہ ہوؤگا، تاں سارے منڈے جیہڑے اپنے وزن، کوچ صاحب اپنے کھڈاریاں دے وزن پورے کر کے لیاؤن تاں ویرے، کیونکہ کل نوں آپاں وڈے مان سنمان وی کرنے آ، ٹائم اپنے کول تھوڑا آ ایہہ، کیونکہ آپاں کوشش کرنی وی جیہڑا نا لوئے لوئے جیہڑا آپاں کم جیہڑا کمپلیٹ کر لئیے۔ تاں کوچ صاحبان اگے ریکویسٹ اے، ساڈی ساری سمندری کمیٹی دا فیصلہ آ وی 4 وجے ایہہ جیہڑیاں ٹیماں اس گراؤنڈ دے اندر پہنچ جاؤ۔ میں پہلاں آن کے تے ٹائم نہیں دیکھ لیا، استاد کاشی نے بہت محنت کیتی، بڑے ٹائم the ground سجایا ہویا تے کھڈاری تھوڑے جیہے اج لیٹ آئے آ، تاں بہرحال فیر وی تھوڑے جیہے میرے بھرا نا کل نوں ٹائم نال آؤنا آ 4 وجے۔ 4 وجے توں پہلے تسیں ایتھے گراؤنڈ دے اندر ہووگے نا تے فیر گل بات ہوؤگی۔ ہوگی، کیونکہ میں تہانوں دسیا ستکار وی بھراواں نے پورا کیتا۔ بہت گھٹ، میں سمندری چ بہت تھاں تے آیا، بہت، کیونکہ کبڈی دا ساکاشی ہے ای سمندری دی مین، جے گل کیتی جاوے پاکستان دی، تاں بہت گھٹ ایہو جیہے سنمان کردے آ۔ تاں ساکاشی جٹ اک سوچ لے کے، وڈی سوچ تے ترے ہوئے آ۔ تاں جیہڑا ایہناں نے، جنے ساڈے کوچ آ، ساڈے ممبر آ کمیٹی دے، ساریاں دی دستار بندی کیتی، ٹرافیاں دتیاں، گولڈ میڈل دتے، بہت وڈا کم کیتا استاد جی۔ سلام آ تہانوں، اللہ تہانوں ترقیاں دیوے۔ بہت محنت آ، نیک نیتاں صاف ہون نا تے رب سوہنا سارے راہ کھول دیندا آ۔ کہندے نا نیتاں نوں مراداں، تے انشاءاللہ اللہ سوہنا تہانوں بہت بھاگ لاؤگا۔ جی شکیل۔ جی، کبڈی پائے گا منڈا اک واری فیر جی عبداللہ کمبوہ۔ اور شکیل، ایہہ مدثر جٹ علی جٹ جیہڑے نا، ایہہ وی استاد دے نال کھڑدے آ، پورا پیار آ ایہناں دا وی، تاں بہت پیار والے آ۔ ساڈے بھائی وسیم رندھاوا صاحب، طارق جٹ، ایہہ جاوید جٹ دے ویر آ بئی، اپنے بھرا دا ناں دا میلہ کراؤندے آ۔ ایہہ علی جٹ بہت وڈا میلہ کراؤندے بھرا ساڈے۔ بھائی طارق جٹ صاحب ولوں 500-500 روپیہ وی ساڈے واسطے مان اپڑیا ہے۔ جناب بھائی طارق جٹ جی، تہاڈا بہت شکریہ۔ اور رانا صاحب، ایہہ ساڈے رانا سپورٹس گارڈ منٹ والے، تاں ایہناں دا وی دلوں شکریہ۔ استاد کاشی جٹ دا میلے تے رونقاں لائیاں۔ رانا عرفان کنگ صاحب اور منیب اللہ صاحب، رانا حیدر صاحب، سب دا اسیں دلوں شکریہ ادا۔ اوہ زاہد نوں کہہ جا کے، شکیل نوں کہہ بس کرا۔ اوہ جنریٹر دی چابی مروڑ دی آ۔ آڈیو والی تار لائی ایہنے۔ کتھے؟ ایدھرلی سائیڈ تے۔ نہیں استاد، بنوائی نہیں میں۔ چاچا جی، تسیں چل جاؤ۔ سویرے تہاڈا سانوں نال ہونا ہے فائنل تے جدوں تینوں نہیں نا، مینوں ایتھے صحیح لگدا۔ توں اپنا سدھا کرن ڈیا۔ اوہنے آکھیا میں اپنی بنھی اے۔ اوئے بلال، ایتھے آ بلال۔ ویکھ کے آ، اوہدا پے گیا جے منیا۔ 0336 63 48 276۔ ٹھیک ہے۔ اینڈ تے نمبر تے کی آندا جی؟ نہیں بھا جی، ایداں ہی، ایداں ہی۔ کبڈی دا چھوٹا۔